اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آیاں تے ویکھن آیاں نوں ساڈی ساریاں دی طرفوں السلام علیکم۔ ایہہ بھائی حکیم حنیف صاحب آئے نیں تیز گڑھ توں، لاہوروں۔ ایہہ ایہناں دا پوترا اے عبدالرحمن، ایہہ ایہناں دا بیٹا اے اشفاق احمد، ایہہ وی ایہناں دا بیٹا اے ساجد وی۔ ایہہ ایہناں دا دوست اے فیاض احمد۔ جی۔ ایہہ ایہناں دا دوست اے تے کافی دناں توں ایہہ بے قرار سن پئی اسی چل کے ایہناں توں ملاقات کریے۔ تے اللہ پاک دا بڑا فضل ایہناں تے، اللہ بھائی ہور اپنا کرم تے فضل کرے۔ آمین۔ تے اپنی حفظ و امان وچ رکھے۔ آمین۔ بندے چنگے نیں، حکمت بڑی جاندے نیں، کیونکہ ایہناں دا والد صاحب وی حکمت بڑی کردے سن۔ تے ایہہ ذرا ہن اونی نہیں کردے پئی ایہہ دنیاداری واسطے نہیں کردے، اونج کوئی گھر بندہ ٹر جائے تے اوہدے نال فیر پنج ست کردے ہی نیں۔ تے ریلاں تے اگے اوتھے توڑ اپڑدیاں رہندیاں نیں۔ صرف اینا ہی اے کہ کوئی چار شعر ہو جان تے یادگیری ہو جائے پئی اسی اوتھے گئے ساں تے بیٹھے ساں۔ تے سرکار میاں محمد بخش عارف کھڑی، رومیِ کشمیر، اوہ لکھدے نیں، اکو تیری اے اوٹ خدایا، تے ہور نہیں کجھ سجھدا۔ او جس دیوے نوں توں آپے ہی بالیں، او نہیں کسے توں بجھدا۔ تے عرش کرسی نہ لوح قلم سن، تے نہ سن چن ستارے۔ اودوں وی او نور نبی دا تے دیندا سی لشکارے۔ جدوں کوئی شے نہیں سی، مالک نے اپنے محبوب دا نور بنایا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تے اگے سرکار لکھدے نیں، او جیہڑی یاری وچ لالچ ہووے، او کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ تے ذاتاں دا نہ مان کریں توں۔ بھائی حنیف صاحب، جس ویلے بابا آدم اللہ پاک نے اپنا خلیفہ بنایا تاں اس ویلے کوئی ذات نہیں سی۔ تے سرکار ایتھے آہندے نیں، ایہہ تے اک پچھان اے نا۔ او ذاتاں دا نہ مان کریں توں، او کڈھ چھڈ دلوں بھلیکھے، بلھے ورگے او گھر کنجراں دے اساں سودے ڈھوندے ویکھے۔ او بلھے ورگے گھر کنجراں دے اساں سودے ڈھوندے ویکھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ ایہہ گل ساری اے عشق دی۔ سرکار آہندے نیں، او جس تن اندر عشق سمانا، تے فیر نہیں اس جانا، بھاویں کسے دا او سوہنا ہی ہووے، پر اساں نہیں یار وٹانا۔ تے دنیا اک مسافر خانہ۔ میرا بھائی ریاض، اک بھائی بنیا اے انگلینڈ، تے اوہنوں بڑا شعر پسند ہوندا اے، اک دو جیہڑے شعر نیں نا، اوہ آہندا بئی مینوں ایہہ بڑے پسند آؤندے نیں۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے فیر میاں صاحب ہوری آہندے نیں، او جس گھر وچ آون جاون ہووے، اوتھے رویے وانگ بھراواں، خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ جیہڑے گھر وچ جاویے، اوتھے بچی نوں بچی سمجھیے، ماں نوں ماں سمجھیے، بھین نوں بھین سمجھیے، تے کم اگے سونے دے اتے سہاگا ہو جاندا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تے اگے سرکار آہندے نیں، او میں گڈی ہتھ ڈور سجن دے، تے اوہ جیویں رکھے اونج رہنا۔ ایہہ وچ شریعت واجب نہیں جے، تے مندا خصم نوں کہنا۔ تے دانشمندو سنو تمامی، تے عرض فقیر کریندا۔ آپوں جے کوئی چنگا ہووے تے ہر نوں بھلا تکیندا۔ ایہہ حدیث ہے سرکار دی۔ جیہڑا آپ ای چنگا، اوہنوں سارے چنگے ای دسدے نیں۔ تے جیہڑا آپ بھائی کھوٹا اے، اوہنوں سارے کھوٹے۔ اوہ سانوں کھوٹے دسدے نیں۔ سبحان اللہ۔ واہ۔ تے دیگر ٹلی شاماں پئیاں۔ زاہد عمران دا شعر آ گیا۔ تے سب پنچھی گھراں نوں آئے، اوہ نہیں آئے او فیر محمد، تے موت جنہاں نوں لے جائے۔ تے سکے رکھ ہرے نہیں ہوندے۔ حنیف صاحب۔ جی۔ او سکے رکھ ہرے نہیں ہوندے، تے ایہناں ہریاں وی سک جانا۔ او مر گئے کدے فیر نہیں آئے، تے ایہناں جیوندیاں وی مک جانا۔ تے جیہڑے بندے بڑے پیار آلے وی دنیا توں ٹر جاندے نیں، تے اوتھے سرکار لکھدے نیں، او ٹر گئے یار محبتاں والے، تے نال ای لے گئے آسے۔ او دل نہیں لگدا یار محمد، او ہن جائیے کیہڑے پاسے؟ دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے؟ تے فیر ماواں دا پیار اس طرح دا ہوندا اے، ایہہ فیر اکو واری میوہ لبھدا، دوجی واری نہیں لبھدا۔ او اچیاں لمیاں ٹاہلیاں تے گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر چیز بازاروں لبھدی، پر نہیں جے لبھدیاں ماواں۔ تے ماں تے پیو جے دوویں سجنو، او رب دا مٹھا میوہ۔ او جس نے جنت جانا ہووے، او دوواں دی کر لے سیوا۔ ماشاءاللہ، اینے شعراں نال سانوں اس طرح ہو گیا کہ اسیں ساریاں جنیاں تہاڈیاں کیسٹاں بھرائیاں، اسیں ساریاں اس طرح ہی بھرائیاں نیں، اس طرح ہی سنیاں نیں۔ میاں محمد صاحب ہوری جس ویلے اپنے مرشد دے دربار گئے نا، تے اوتھے جا کے آہندے نیں، او در تیرے بال آیانا، اک نکی جیہی او ضد کر بیٹھا، خالی میں نہیں جانا۔ تے چوگ جنہاں دی موتی ہووے، ایہہ مالک دا نظام ہے نا۔ چوگ جنہاں دی موتی ہووے، تے اوہ نہیں چگدے دانے۔ او کرم جنہاں تے کردے مرشد، او کملے وی بنن سیانے۔ تے قلب میرے نوں جندرا وجیا، او کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا ای لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ ایہہ اوہ کرم کرے تے فیر ہی لو لگدی ہے۔ توہی تے میاں صاحب ہوریں آہندے نا بھئی جس تن اندر عشق نہیں رچیا، اور کتے اس توں چنگے، تے در مالک دے راکھی کردے نیں صابر بھکھے ننگے۔ عشق ہر وچ ہے، اونج کسے وچ کسے طرح دا عشق ہے، کسے وچ کسے طرح دا عشق ہے۔ بندے دا عشق جنہوں لگے، اوہ تے کیا ہی بات ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے اگے سرکار لکھدے نیں، تے آسے آسے عمر گزاری، او جھلے نیں خار آزاراں۔ ایہہ مالی باغ نہیں ویکھن دیندا، تے آئیاں جدوں بہاراں۔ پتر پوترے سرے چڑھ جان، بندے the guarantee مک جاندی۔ بالکل ایویں جی۔ ہاں، ایہہ چار دیہاڑے ہوندے نیں بہاراں دے۔ چار دیہاڑے۔ جس ویلے پتر پوترے اگے پچھے ہوندے نیں نا، اس ویلے بندہ بہار وچ ہوندا ہے۔ اودھروں بندے the guarantee ختم ہوئی ہوندی ہے۔ چلو کوئی نصیباں ہے، ویکھ لیندا، نہیں تے اگے دی تیاری ہو جاندی۔ اگے دی تیاری ہو جاندی ہے۔ تے نہ کر بندیا میری میری، او نہ میری نہ تیری، چار دناں دا اے میلہ اے دنیا، او فیر مٹی دی ڈھیری۔ تے سہہ سہہ جوڑ سنگت دے ویکھے، اوڑک وتھاں پئیاں۔ او جنہاں باجھوں اک پل نہیں سہ جیوندا، اج اوہ شکلاں ہی یاد نہیں رہیاں۔ ساڈے دادے پڑدادے جیہڑے سن، پتہ نہیں کتھے گئے۔ سانوں پال کے، سارے کم کر کے، تے اج جس ویلے نظر ماریے نا، تے انج پتہ لگدا جی اوہ آئے سن تے جی پھیرا مار کے ٹر گئے۔ پھیرا مار کے۔ 100-100 سال ایہہ زمین دے اتے واہیاں کر، سارے کر، تے ہن اوہناں دیاں شکلاں وی انج کسے دی کوئی رواک آؤندی ہے نظر وچ، نہیں تے شکلاں ہی یاد کوئی نہیں رہ گئیاں۔ تے جے میں ویکھاں اپنے عملاں ولوں، او کجھ نہیں میرے پلے۔ مولا جے ویکھاں تیری رحمت ولوں، تے بلے بلے بلے۔ تے فضل تیرے نال لوہے تردے، او پھٹیاں دے نال جڑ گئے۔ کتے جنت جان محمد، او سنگ چنگیاں دے رل گئے۔ میاں محمد صاحب ہوریں اک دن جاندے سن پئے اپنے پنڈوں، دوجے پنڈ دے کول دی گزرن لگے تے اوتھے مکان پئے بنن۔ چودھری جیہڑا منجی تے بیٹھے آ، حقہ بھخدا پیا، چفیرے جی بیٹھے، ویکھ کے لہر تے کول دی لنگھ گئے۔ دوجے دن واپسی آئے تے چودھری راتیں فوت ہو گیا۔ اوہنوں اوہناں دفنا چھڑیا۔ اوتھے چھٹی، نہ کوئی اوتھے مستری تے نہ کوئی مزدور تے نہ کوئی، فاتحہ تے جی جا کے بیٹھے سن۔ تے میاں صاحب ہوریں پچھدے نیں بھئی کل ایتھے بڑی رونق سی، اج بندہ کوئی نہیں۔ تے اوہناں آکھیا چودھری فوت ہو گیا۔ تے میاں صاحب اوتھے کھلو کے آکھیا، او بلبل باغ چمن دے اندر تے آلھنا رہی اے بناندی۔ او نہیں سو چڑھیا توڑ محمد تے اڈ گئی اے کرلاندی۔ ایتھے بندہ آلھنے بناندا رہندا۔ آلھنے بناندا رہندا۔ تے سیخ اتے مکھن پکانا اے ڈاڈھا اوکھا کم اے، او بچڑے دے کے دین بچانا، اے تے سخی حسین دا کم اے۔ تے دل دئیے تے اوتھے دئیے، او جتھے محرم ہووے دل دا، بے قدراں نوں دل نہ دئیے، اوئے اوتھوں برا نتیجہ ملدا۔ ماشاءاللہ۔ ویکھو جی، نیکی کرو تے دریا وچ سٹو جی، نیکی وی کسے بندے دے پتر نال کرو جیہڑا کوئی یاد رکھے۔ جیہڑی یاد رکھے۔ تے جنہاں الٹا کم کرنا، اوہدے نال نیکی کرنے دا کی فائدہ؟ تے بھائی حنیف، اگے سرکار آہندے نیں، او لا فیر یار حوالے رب دے تے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں دے۔ تے لے فیر یار حوالے رب دے تے مل لے جاندی واری۔ او اس ملنے نوں فیر سکدا رہسیں تے بہہ کے عمراں ساری۔